أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين۔ مختصر حمد و صلوٰۃ توں بعد تمام طرح دیاں تعریفات، تسبیحات، تمجیدات، تہلیلات اللہ احکم الحاکمین دی ذات اقدس و مقدس و مطہر دے واسطے۔ درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، سید الرسل، ہادی سبل، ساقی کوثر، شافع محشر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے واسطے۔ حضرات، اج دے اس مختصر جیہے ٹائم دے اندر ساڈے احباب نے بڑا ہی لمبا چوڑا مضمون چھیڑ لیا ہے سیرت النبی دے بارے۔ اسی غور کریے، تدبر کریے، سوچیے، میرا خیال ہے کہ ساڈیاں سوچاں، ساڈیاں زندگیاں مک سکدیاں نیں، لیکن محبوب دی سیرت دا باب پورا نہیں ہو سکدا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی سیرت دے اندر محبوب دی زندگی دا ہر اک اک پہلو آؤندا ہے۔ میں چند منٹاں دے اندر کوشش کراں گا کہ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی سیرت دا جیہڑا پہلو رحمت ہے، کہ محبوب نوں اللہ نے کائنات والیاں دے واسطے، جہاناں دے واسطے، دنیا والیاں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ ایہدے اندروں چند چیزاں تہاڈے سامنے رکھاں تاکہ محبوب دے انداز دے مطابق ساڈے وی دلاں دے اندر رحمت تے شفقت پیدا ہوئے۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی ذات رحمت ہے۔ سیرت ابن ہشام اٹھا کے دیکھو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں جدوں اللہ نے دنیا دے اُتے پیدا فرمایا تے عرب والیاں دا ایہہ رواج سیگا کہ شہراں دے اندر جیہڑے بچے پیدا ہوندے سن، انہاں دی پرورش دے واسطے انہاں نوں دیہاتاں دے اندر، پنڈاں دے اندر روانہ کر دتا جاندا سی۔ بنی سعد قبیلے دے اندروں عورتاں مکہ شہر دے اندر آئیاں، دُدھ پلاؤن واسطے بچیاں دی تلاش دے اندر۔ جنہاں عورتاں دے اندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی رضاعی ماں حلیمہ سعدیہ رضی اللہ عنہا وی موجود سن۔ بیان کردیاں نیں، جدوں اسی اپنے قبیلے دے اندروں باہر نکلے تے ساڈے دوواں جیاں دے کول، میرے تے میرے خاوند دے کول دو سواریاں سن۔ اک ساڈے کولوں سفید رنگ دی گدھی سی، کہندیاں اوہدے اُتے میں سوار ساں، اور اک ساڈی بڈھڑی اونٹھڑی سی، جیہدے اُتے میرا خاوند سوار سی۔ تے اوہ وقت زمانہ ایویں دا قحط سالی دا سی کہ سواریاں وی انتہائی زیادہ لاغر تے کمزور ہو چکیاں سن۔ کسے وی اونٹنی یا کسے وی جانور دے اندروں اینا وی ددھ نہیں سی حاصل ہوندا کہ اسی اپنا یا اپنے بچیاں دا پیٹ بھر سکیے۔ مکے ول کہندیاں روانگی سی، راستے دے اندر میری سواری تھک گئی۔ عام لفظاں چ ایویں کہہ لو کہ نال دیاں عورتاں تے بندیاں نے کھچ دھو کے تے مکے دے اندر پہنچایا۔ مکے دے اندر جدوں پہنچیاں، کہندیاں کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں بچپن دے اندر ہر عورت تے پیش کیتا گیا، لیکن جدوں عورت نوں دسیا جاندا کہ اس بچے دا باپ سر تے نہیں، ایہہ بچہ یتیم ہے، ہر عورت پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں لین توں انکار کر دیندی۔ کہندیاں، میرے اتے وی پیش کیتا گیا، پہلے میں وی انکار کیتا۔ انکار عورتاں کیوں کردیاں سی؟ ایہدی وجہ کی سی؟ کہ بچہ یتیم اے، سر دے اتے باپ نہیں، اسی تے بچیاں نوں ددھ پلاؤنا اے ایہناں دے باپ دے کولوں اجرت تے مزدوری دے طور تے کچھ لین واسطے۔ تے جنی خدمت تے تعاون باپ کر سکدا اے، ماں تے دادا اونی خدمت تے دیکھ بھال نہیں کر سکدے۔ کہندیاں، چند دن گزرے، ساریاں عورتاں نے مکے شہر دے اندروں بچے تلاش کر لئے ددھ پلاؤن واسطے۔ مینوں کوئی بچہ نہ ملیا۔ آخر کار میں اپنے خاوند حارث دے نال مشورہ کیتا کہ ہن تے تیاری اے واپس جان دی۔ ساریاں عورتاں بچے حاصل کر چکیاں نیں، میرے کولوں تے چیز ہی کوئی نہیں، تے میں بچہ لے کے جاواں گی، خالی نہیں مڑاں گی۔ اور کہن لگیاں، میرا دل کردا اے کہ میں اوہ یتیم بچہ ہی لے لواں۔ خاوند نے اگوں آکھیا کہ میں کسے قسم دا تیرے اتے جبر نہیں کردا، میں تینوں ایہہ نہیں کہندا نہ لے، اگر تیرا دل مندا اے تے توں بچہ لے لے۔ کہندیاں، کئی راتاں ہو چکیاں سن۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے رضاعی بھائی، جنہاں دا نام عبداللہ بن حارث سیگا، حلیمہ سعدیہ دے پیٹ دے اندروں، خود بیان کردیاں، کئی راتاں ہو چکیاں سی، میں تے میرا خاوند کدی ستے نہیں سی۔ اوہدی وجہ کی سی؟ بچے نوں پلاؤن لئی ددھ نہیں سی ملدا۔ بچہ بھکھ دی وجہ توں ساری رات روندا سی تے اسی وی بیدار ہو کے تے جاگ کے ساری رات بسر کردیاں سی۔ کہندیاں، جس ٹائم میں بچہ لے آئی، شام دا وقت سیگا، میں لیا کے بچے نوں اپنے سینے دے نال لگایا، اللہ نے میرے چھاتی تے سینے دے اندر ددھ پیدا کر دتا۔ محبوب دی برکت، محبوب حالے بچپن دے اندر نیں۔ اللہ دیاں رحمتاں دیکھو، اللہ دیاں برکتاں دیکھو۔ کہندیاں، میں پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں ددھ پلایا، سیر ہو کے ددھ پیتا۔ فیر محبوب دے رضاعی بھائی عبداللہ بن حارث نوں وی ددھ پلایا، اوہنے وی پیٹ بھر کے ددھ پیتا۔ اوس توں بعد دوویں آرام دے نال سوں گئے تے اسی وی آرام دے نال ستے۔ کیوں کہ جدوں اوہناں نوں میں دوناں نوں ددھ پلایا، میرے خاوند حارث نے اونٹنی دے ول وڑ کے، اگے ودھ کے دیکھیا اونٹنی دے اندروں کوئی ددھ نکلے۔ اللہ نے اینا اونٹنی دے اندر وی ددھ پیدا کیتا کہ اسی دوواں خاوند بیوی نے سیر ہو کے پیتا۔ کہندیاں، رات بسر ہوئی، رات گزری، اگلا دن ہویا، تیاری ہو گئی واپس بنی سعد دے اندر جان دی۔ ساریاں عورتاں نے چلنا شروع کیتا، مکے دے اندروں نکلیاں، کہندیاں، میں وی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوں اپنی گود چ اٹھایا۔ میں سفید رنگ دی لاغر کمزور اوس گدھی دے اتے بیٹھ گئی۔ جدوں میں بیٹھی، اوہنے اینا تیز دوڑنا شروع کیتا کہ ساریاں عورتاں دیاں سواریاں پچھے رہ گئیاں تے اوہ اگے۔ عورتاں نے سوال کر کے پچھیا، سوال کیتا، وجہ کی اے حلیمہ؟ سانوں ساریاں نوں چھڈ کے اگے نکل گئی ایں، کیا کوئی سواری بدل لئی اے؟ کیا سواری دا کوئی متبادل لے آندا اے؟ کہن لگیاں، نہیں، سواری تے نہیں بدلی، سواری تے اوہو ہی اے، بلکہ ایہدے اتے سوار بدل لیا، اپنے نال یتیم بچے نوں اٹھا لیا۔ اللہ نے برکت نازل کیتی کہ ایہہ سواری سب توں تیز ہو چکی اے۔ کہندیاں، قحط سالی دا زمانہ سی، اسی بنی سعد قبیلے دے اندر پہنچے، لوکاں دیاں بکریاں چرن جان تے شام نوں گھر بھکھیاں آؤن، میریاں بکریاں جان تے شام نوں رج کے آؤن، اور ددھ وی زیادہ توں زیادہ دین۔ خود کہندیاں نیں، جنی دیر محبوب ساڈے اندر رہے، اسی اپنے مال تے دولت دے اندر دن بدن زیادہ توں زیادہ اللہ دیاں رحمتاں تے اللہ دیاں برکتاں ویکھیاں۔ پتہ لگدا اے کہ محبوب دا بچپن وی قابل رحمت تے قابل برکت سی۔ اور جامع ترمذی اٹھا کے دیکھو، جدوں پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے اپنا پہلا سفر بچپن دے اندر فرمایا، تے جیہڑا راہب سی، پادری سی، بحیریٰ راہب، جیہدے نام توں گرجا وی بنیا سیگا، اوس پادری نے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے واسطے رحمۃ للعالمین دے لفظ استعمال کیتے سی، حالے محبوب بچپن چ سن۔ جامع ترمذی دی حدیث اے، حضرت ابو بکر بن ابی موسیٰ اپنے باپ ابو موسیٰ توں بیان کردے نیں، کہندے نیں، خرج ابو طالب الی الشام۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دا بچپن سیگا۔ ابو طالب تجارت دی نیت دے نال شام دے علاقے دی طرف روانہ ہویا۔ وخرج معہ النبی صلی اللہ علیہ وسلم فی اشیاخ من قریش۔ اوس قافلے دے اندر قریش دے بڑے ہی قابل انسان، بڑے ہی مالدار تے چودھری تے بڈھڑے انسان سن، جنہاں دے اندر اک کم سن بچہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وی سن۔ فلما اشرفوا علی الراہب ہبطوا فحلوا رحالہم۔ جدوں بحیریٰ راہب دے گرجے دے کول پہنچے، اپنی عادت دے مطابق کہ جدوں وی شام ول سفر کر کے جاندے سی، اوس راہب دے گرجے دے کول جا کے آرام کردے تے ٹھہردے سن۔ اپنی عادت دے مطابق اوتھے ٹھہرے، کھڑے ہوئے، اوہناں نے اپنے جانوراں توں ساز و سامان کھولنا شروع کر دتا۔ فجعل، کہندے نیں کہ جنی واری وی اسی اوتھے جا کے ٹھہردے ساں، اوس راہب نے کدی اپنا گرجا چھڈ کے ساڈے کول نہیں سی آیا، ساڈے نال آ کے گفتگو تے کلام نہیں سی کیتی۔ لیکن جدوں پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں بچپن دے اندر اسی نال لے کے گئے، فخرج الیہم الراہب، راہب نے اپنا گرجا چھڈ دتا، گرجا چھڈ کے باہر نکل آیا۔ ہبطوا فحلوا، باہر آ کے، وکانوا قبل ذلک یمرون بہ۔ حدیث دے لفظ نیں کہ ایہدے توں پہلے وی قافلے اوتھوں گزردے سن، لیکن فلا یخرج الیہم ولا یلتفت۔ بحیریٰ راہب کدی وی اپنے گرجے چوں باہر نہیں سی نکلیا، اوہناں دے واسطے، اوہناں دے ملن دے واسطے یا اوہناں دے نال بات چیت کرن دے واسطے۔ لیکن اس واری گرجے چوں باہر نکل کے، یتخللہم الراہب حتی اخذ بید رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اوہناں دے قافلے دے لوگاں نوں چیر کے، درمیان دے اندروں گزر کے، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دا جا کے تے ہتھ پکڑ لیا۔ محبوب ہلے بچپن دے اندر نیں، ہتھ پکڑ کے کہن لگا، اے قریش دے لوگو، اج میں تہانوں حتمی تے آخری گل دس دین لگا جے۔ کہن لگے، کیہڑی اوہ گل اے؟ ھذا سید العالمین۔ ایہہ جیہڑے بچے دا میں ہتھ پکڑ لیا جے، سید العالمین، اللہ نے ایہنوں زمیناں آسماناں دا سردار بنا دتا جے۔ ھذا سید العالمین، ھذا رسول رب العالمین۔ کلا اللہ نے سردار ہی نہیں جے بنایا، بلکہ اللہ نے ایہنوں سارے جہاناں دا پیغمبر تے رسول وی بنا دتا جے۔ نال تیسری گل کہن لگا، یبعثہ اللہ رحمۃ للعالمین۔ قریبی زمانے دے اندر اللہ ایہنوں سارے جہاناں دے واسطے اپنی رحمت بنا کے مبعوث کر دے گا، نبی تے پیغمبر بنا دے گا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے بارے بحیریٰ راہب نے جدوں اینیاں گلاں کیتیاں، محبوب دیاں ایہہ تن تعریفاں بیان کیتیاں، فقال لہ اشیاخ من قریش، قریش دے سرداراں نے پچھیا، قریش دے وڈیریاں نے سوال کیتا، پچھیا کہ ما علمک، بحیریٰ تینوں کیویں پتہ چلیا اے، توں کیویں جاندا ایں کہ ایہہ اللہ دا رسول وی اے، ایہہ کائنات دے واسطے رحمت وی بن جائے گا، تینوں اس بات دا کیویں علم اے؟ فقال انکم حین اشرفتم من العقبۃ، میں تہانوں ویکھیا اپنے گرجے دے اندروں جدوں تسی فلاں ٹیلے توں نیچے اتر رہے سی یا اوہدے اتے چڑھ رہے سی، اودوں میں کی ویکھیا؟ لم یبق شجر ولا حجر الا خر ساجدا، کہ ایہہ جنے وی پتھر نیں تے ایہہ جنے وی درخت نظر آ رہے نیں، جدوں تسی ٹیلے دے اتے چڑھے، ایہہ سارے دے سارے پتھر تے درخت سجدے دے اندر پے گئے۔ میں ایہناں ساریاں نوں سجدے دے اندر ویکھیا، اس کر کے میں کہہ رہیا واں کہ ایہہ اللہ دے رسول نیں، ایہہ خاتم النبیین نیں، ولا یسجدان الا لنبی۔ میرا بڑا تجربہ جے کہ ایہہ دوویں چیزاں، پتھر تے درخت، نبی تے پیغمبر توں علاوہ کائنات دے اندر کسے نوں سجدہ کردے ہی نہیں جے۔ آکھیا میں اس کر کے مینوں پتہ چلیا جے کہ ایہہ نبی رحمت للعالمین اے، ایہہ سارے جہاناں دا نبی تے پیغمبر اے۔ نال اوہنے کہیا، میرے کولوں اک ہور وی علامت تے نشانی جے۔ وانی اعرفہ بخاتم النبوۃ۔ اللہ نے ایہدی کمر دے اتے ختم نبوت وی رکھی جے۔ میں اوہ مہر نوں وی جاندا تے پہچاندا جے، جیہڑی ایہدے کمر دے اُتے، ایہدے کندھے دے تھلے آ، جیہدی کیفیت مثل التفاحۃ، سیب دی طرح۔ اوہ مہر جیہڑی اللہ نے ایہدی کمر دے اُتے رکھی اے، میں اوہدے توں وی اینوں پہچاندا جے۔ ثم رجع فصنع لهم طعاما۔ آکھیا، جیہڑا کدی ملن ہی نہیں سی آیا، اینیاں گلاں کر کے واپس چلا گیا، جا کے اوہنے کھانا تیار کرواؤنا شروع کر دتا۔ پورے قافلے لئی اوہنے کھانا تیار کروایا۔ کھانا بنیا، بہترین کھانا تیار ہویا، لے کے کھانا آ گیا۔ ثم رجع فصنع له طعاما فلما أتاهم به۔ کھانا لے کے جدوں انہاں دے کول پہنچیا، آ کے ویکھیا، وكان هو في رعية الإبل۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اونٹ چراؤن واسطے گئے سن۔ جدوں محبوب نظر نہ آئے، قال أرسلوا إليه، کہن لگا، پیغام بھیجو، اس بچے نوں بلاؤ جیہدی خاطر میں اینا کچھ کیتا اے، جیہدی خاطر میں کھانے تیار کروا رہیا واں، اس بچے نوں تے ذرا بلاؤ، اوہنوں میرے کولوں لیاؤ۔ فأقبل وعليه غمامة تظله۔ کہندے جدوں آ رہے سن، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دا بچپن اے، محبوب چل کے آ رہے نیں، آسمان دا بدل، آسمان دیاں بدلیاں محبوب دے سر دے اُتے سایہ کر رہیاں سن۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام جدوں پہنچے، فلما دنا من القوم وجدهم قد سبقوا إلى فيء الشجرة۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اس درخت دے کول پہنچے تے درخت دے قریب پہنچ کے دیکھیا کہ سارے بزرگ جنے نیں، سارے دے سارے درخت دے تھلے اکٹھے ہو کے بیٹھے نیں۔ درخت دے تھلے ہن سائے والی جگہ باقی نہیں۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے جتھے ٹھکانہ تے جگہ ملی، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اوتھے بیٹھ گئے۔ فلما جلس مال فيء الشجرة عليه، جتھے محبوب بیٹھے، درخت دا سارے دا سارا سایہ محبوب دی ذات دے اُتے جھک گیا۔ سبحان اللہ۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے ایویں دی رحمت بنا کے بھیجیا۔ بحیریٰ راہب نوں موقع ملیا، اوہنے آکھیا، قال انظروا، او قریش دے سردارو، انظروا إلى فيء الشجرة مال عليه۔ حالے وی پچھدے ہو کہ توں کیوں ایہہ دعوے پیا کردا ایں؟ آ تہاڈے درخت دا سارے دا سارا سایہ تہانوں نظر نہیں آ رہیا کہ محبوب دے اُتے جھک چکیا اے؟ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے اس عمر دے اندر وی رحمت بنا کے بھیجیا۔ اور قرآن دے کئی مقامات نیں جیہڑے پڑھ کے دیکھو، اللہ محبوب دی ذات نوں رحمت کہندے نیں۔ اور بحیریٰ راہب نے بعد چ ابو طالب نوں اللہ دے واسطے دے کے آکھیا سی، ابو طالب، اس بچے نوں ایتھوں ہی واپس مکے دے اندر بھیج دے، کیونکہ مینوں ڈر اے اگر ایہنوں اگے لے کے جاؤ گے تے رومی اس بچے نوں برداشت نہیں کرن گے، ایہنوں شہید کروا دین گے۔ بار بار واسطے دیندا رہیا۔ ابو طالب نے آخر کار پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں جدوں واپس بھیجیا، اس بحیریٰ راہب نے انہاں دی روٹی، جیہدے واسطے لفظ اس حدیث دے اندر کیک دے نیں، اور زیتون دا تیل دے کے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی مہمان نوازی دے واسطے آکھیا کہ انہاں نوں مکے دے اندر بھیج دیو، تسی جاؤ جتھے مرضی تجارت کرو۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے قرآن دے اندر کئی مقامات دے اُتے پوری کائنات دے واسطے رحمت قرار دتا ہے۔ اور محبوب علیہ الصلوٰۃ والسلام دے بے تحاشا فرامین وی ایسے نیں جیہڑے اس بات دے اتے دلالت کردے نیں کہ اللہ نے محبوب نوں کائنات لئی رحمت بنا کے بھیجیا۔ حدیث دے اندر موجود ہے، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، یا ایھا الناس انما انا رحمۃ مہداۃ، اللہ نے مینوں رحمت بنا کے بھیجیا جے، ایسی رحمت جیہڑی دنیا دے اندر جا کے لوگاں دی رہنمائی کرے۔ اور محبوب نے ایتھوں تک فرمایا، انا محمد و احمد، اللہ نے میرا نام محمد وی رکھیا، اللہ نے میرا نام احمد وی رکھیا، والمقفی، اللہ نے میرا نام آخری پیغمبر وی رکھیا، والحاشر، اللہ نے میرا نام حاشر وی رکھیا، ونبی التوبۃ، اللہ نے میرا نام توبہ والا نبی وی رکھیا، ونبی الرحمۃ، اللہ نے میرا نام رحمت تے برکت والا نبی وی رکھیا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے دل دے اندر اپنی امت دے بارے، جدوں محبوب ہے ہی رحمت سن، محبوب دی ذات وی رحمت، محبوب دی بات وی رحمت، تے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اپنی امت دے واسطے کنی کو رحمت بن کے آئے۔ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کردے نیں، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے اللہ دے قرآن دے اندر نبی پیغمبر خلیل اللہ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دا تذکرہ فرمایا اور انہاں دے بارے قرآن دی آیت پڑھی کہ انہاں نے اللہ دے کولوں دعا کیتی، اللہ دے کولوں ہتھ اٹھا کے اللہ نوں آکھیا، رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ اللہ، میں تے تبلیغ کر چکیا واں، اللہ، میں تے انہاں نوں سمجھا چکیا واں، انہاں دے اندروں بہت زیادہ ایویں دے وی افراد موجود نیں اللہ، جنہاں نے مینوں تسلیم کر لیا ہے، اللہ، جنہاں نے مینوں من لیا ہے، انہاں دا تے میرے نال رشتہ ہے، اللہ، انہاں دا تے میرے نال واسطہ ہے، لیکن اللہ، جنہاں نے میری پیروی نہیں کیتی، اللہ، توں انہاں نوں وی بخشن والا ہے، اللہ، توں اس بات دے اتے وی مہربان ہے۔ ایہدے توں بعد نبی عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا تذکرہ کرنا شروع کر دتا۔ انہاں دے بارے قرآن دی آیت پڑھی، انہاں نے وی آکھیا سی، اللہ، ان تعذبہم فانہم عبادک وان تغفر لہم فانک انت العزیز الحکیم۔ اللہ، اگر انہاں نوں عذاب دے اندر مبتلا کر دویں، فیر وی ایہہ تیرے ہی بندے نیں۔ اللہ، اگر توں انہاں نوں معاف کر دویں، اللہ، توں انہاں نوں بخش دویں، تے توں اس بات دے اتے غالب ہیں۔ محبوب دی زبان دے اندروں دو اولو العزم نبیاں تے پیغمبراں دا تذکرہ ہویا۔ ہون توں بعد محبوب دیاں اکھاں دے اندروں رحمت بہنا شروع ہو گئی۔ محبوب نے رونا شروع کر دتا، آنسو بہاؤنے شروع کر دتے۔ محبوب دی داڑھی تر ہو گئی، روندے جا رہے نیں، نال کہندے کی نیں؟ اللہم امتی، اللہم امتی، اللہم امتی۔ اللہ، تیرے نبیاں تے پیغمبراں نے تے تیرے کولوں ایویں التجا کیتی اپنے منن تے نہ منن والیاں دے بارے۔ اللہ، میری امت دا کی بنے گا؟ اللہ، میری امت کدھر جائے گی؟ اللہ، میری امت دا وی کوئی والی وارث ہے یا کہ نہیں؟ اللہ نے آسمان توں جبریل نوں گھلیا۔ حدیث دے لفظ نیں، اللہ جاندا سی محبوب دے سینے دے اندر کی ہے، محبوب کی کہنا چاہندے نیں، محبوب کی منگنا چاہندے نیں۔ ایہدے باوجود اللہ نے تسلی دین دے واسطے آسمان توں جبریل نوں روانہ کیتا۔ اللہ نے آکھیا، جبریل، اذهب یا جبریل الی محمد، جبریل جا، چلا جا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول۔ وربک اعلم، ایہہ نہ سمجھیں کہ خورے تیرا رب جاندا نہیں، رب نوں پتہ اے میرے محبوب دے سینے دے اندر کی اے، میرا محبوب کی میرے کولوں منگنا چاہندا اے۔ لیکن ایہدے باوجود فسلہ ما یبکیک، جا، جا کے پچھ کے آ میرا محبوب روندا کیوں اے؟ میرے محبوب دیاں اکھاں چوں آنسو کیوں بہندے نیں؟ میرے محبوب دیاں اکھاں دے اندروں رحمت کیوں زمین دے اُتے گر رہی اے؟ جبریل آیا، آ کے پچھیا، سوال کیتا، محبوب نے اوہنوں خبر دتی۔ جبریل گیا، جا کے رب نوں دسیا۔ اللہ نے آکھیا، جبریل دوبارہ چلا جا، جا کے میرے سوہنے نوں کہہ کے آ، انا سنرضیک فی امتک ولا نسوءک۔ او میرے پیارے محبوب، پریشان ہون دی ضرورت نہیں، دکھی دل کرن دی ضرورت نہیں۔ انا سنرضیک ولا نسوءک۔ کل قیامت دا دن ہوئے گا، میں اللہ تہاڈی امت دے معاملے دے اندر تہانوں پریشان نہیں کراں گا، بلکہ راضی فرما دیاں گا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے غریباں تے کمزوراں دے واسطے وی رحمت بنا کے بھیجیا۔ اور حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ بیان کردے نیں، محبوب نے مینوں وصیت کیتی، محبوب نے مینوں نصیحت فرمائی، بحب المساکین والدنو منہم۔ ابو ذر غفاری، مسکیناں تے ماڑے لوگاں دے نال پیار کریں تے انہاں دے نیڑے نیڑے، انہاں دے قریب قریب رہیں۔ دوسری جامع ترمذی دی حدیث ہے، محبوب نے فرمایا، ابغونی ضعفاءکم، میرے صحابہ، اگر مینوں لبھنا ہوئے، مینوں تلاش کرنا ہوئے، میں کوئی سرداراں دے اندر نہیں جے بہندا، میں کوئی مالداراں دے اندر نہیں جے بہندا، میں کوئی کاروباری لوگاں دے اندر بہہ کے انہاں دے کاروباراں دے تبصرے نہیں جے کردا۔ مینوں ماڑیاں، غریباں، مسکیناں تے بیوہ عورتاں دے اندر تلاش کر لیا کرو۔ کہ محبوب جی، کیوں انہاں دے اندروں تہانوں تلاش کریا کریے؟ فرمایا، فانما ترزقون وتنصرون لضعفائکم، کیونکہ جیہڑا تہانوں رزق دتا جاندا اے، جیہڑی تہاڈی مدد کیتی جاندی اے، انہاں ماڑے تے غریباں دی وجہ توں کیتی جاندی اے۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے بچیاں دے واسطے وی رحمت بنا کے بھیجیا۔ ایہو ای وجہ اے، محبوب نے فرمایا سی، لیس منا، اوہ بندہ ساڈے اندروں ہی نہیں، اس بندے دا ساڈے مسلماناں دے نال تعلق ہی نہیں، من لم یرحم صغیرنا، جیہڑا ساڈے بچیاں دے اُتے رحم نہیں کردا، ساڈے بچیاں دے نال شفقت دے نال پیش نہیں آوندا، ویعرف شرف کبیرنا، تے جنہوں ساڈے وڈیاں دی عزت دا نہیں پتا، اس بندے دا ساڈے مسلماناں دے نال تعلق ہی نہیں۔ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی بیٹی نے حضرت اسامہ بن زید دے ہتھ محبوب نوں پیغام بھیجیا، سنیہا گھلیا کہ میرے باپ دے کولوں جاؤ، جا کے دسو کہ میرا بیٹا دنیا توں جان والا ہے، کائنات توں اللہ دی زمین چھڈ کے تہاڈا نواسہ چلا جائے گا۔ محبوب نوں کہو کہ چل کے میرے گھر دے اندر آن، آ کے اپنے نواسے دے نال پیار کرن۔ محبوب نے اسامہ بن زید نوں آکھیا، اسامہ جا، چلا جا، جا کے میری بیٹی نوں سلام کہیں، سلام کہن توں بعد میری بیٹی نوں دلاسا دئیں، میری بیٹی نوں تسلی دئیں، آکھیں، ان للہ ما اخذ ولہ ما اعطی وکل شیء عندہ بأجل مسمی فلتصبر ولتحتسب۔ کہندے میں گیا، میں جا کے محبوب دے آرڈر دے مطابق ایویں ہی محبوب دا پورا پیغام دتا۔ محبوب دی بیٹی نے محبوب دے اتے قسم پائی کہ جا، جا کے میرے باپ نوں کہیں، تہانوں قسم اے، تسی ضرور لازمی میرے گھر دے اندر آؤ۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اٹھے، نال محبوب دے حضرت سعد بن عبادہ، معاذ بن جبل، ابی بن کعب رضی اللہ عنہم تے ہور صحابہ وی نال نیں۔ محبوب نے اپنے نواسے نوں اٹھایا، اٹھا کے دیکھیا کہ جان جیہڑی اے نکلن والی اے، زندگی موت دی کشمکش دے اندر اے۔ محبوب دیاں اکھاں دے اندروں رحمت بہنا شروع ہوئی، محبوب نے رونا شروع کیتا، آنسو بہاؤنے شروع کیتے۔ حضرت سعد رضی اللہ عنہ نے سوال کیتا، محبوب روندے کیوں جے؟ اکھاں چوں آنسو کیوں بہاؤندے جے؟ محبوب نے فرمایا، انما یرحم اللہ من عبادہ الرحماء۔ سعد یاد رکھیں، ایہہ میرے دل دے اندر اللہ نے جیہڑی رحمت تے شفقت رکھی اے اپنے بندیاں دے دلاں دے اندر، اوہی میرے دل دے اندر جیہڑی رحمت تے شفقت اے، اوہدے نتیجے دے اندر میریاں نبوت والیاں اکھاں رحمت بار بہا رہیاں۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے یتیماں دے واسطے وی رحمت بنا کے بھیجیا جی۔ ایہو ہی وجہ سی کہ محبوب نے فرمایا، میرے صحابہ، دنیا دے اندر یاد رکھیو، انا وکافل الیتیم ہاتین فی الجنۃ۔ کل قیامت دا دن ہوئے گا، جیہڑا یتیماں دے اتے خرچ کرن والا، یتیماں دی کفالت کرن والا، یتیماں دے نال پیار کرن والا، او یاد رکھے، انا وکافل الیتیم فی الجنۃ۔ جیویں آ میریاں، محبوب نے فرمایا، دوویں نبوت والیاں انگلیاں نال نال برابر نیں، اسے طرح یتیم دی کفالت کرن والا تے میں اللہ دا رسول جنت دے اندر اکٹھے تے نال نال رہواں گے۔ اور پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے غلاماں دے واسطے وی رحمت بنا کے بھیجیا۔ ایہو ہی وجہ ہے، محبوب دنیا توں جا رہے نیں، کائنات توں جا رہے نیں، ربیع الاول دا ہی مہینہ ہے۔ محبوب دے آخری آخری کلمات دے اندروں اک ایہہ وی کلمہ ہے، اک ایہہ وی جملہ ہے، الصلاۃ وما ملکت ایمانکم۔ میرے صحابہ، نماز دا خیال کریو، نماز دی پابندی کریو، نماز سنت دے مطابق، نماز شریعت دے مطابق پڑھیو۔ صلوا کما رأیتمونی اصلی، نماز اوویں پڑھیو جیویں میں نماز ادا کیتی۔ وما ملکت ایمانکم، تے جیہڑے تہاڈے غلام نیں، جیہڑے تہاڈے ماتحت نیں، انہاں دا خیال کریو، انہاں دے اتے ظلم نہ کریو، انہاں دے نال زیادتی نہ کریو، انہاں دے نال رحمت دے نال، شفقت دے نال، پیار دے نال پیش آیو۔ سنن ابی داؤد دے اندر حدیث موجود ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کردے نیں، محبوب دے کولوں اک آدمی آیا، اوہنے آ کے سوال کیتا، پچھیا، محبوب جی، ذرا مینوں ایہہ تے دسیو، کم نعفو عن الغلام، اللہ دے رسول، میں اک دن دے اندر غلام نوں کنی کو واری معاف کراں، کنیاں اوہدیاں غلطیاں معاف کراں؟ اک واری سوال کیتا۔ فصمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام خاموش رہے۔ دوسری واری فیر اوہنے سوال کیتا، محبوب خاموش رہے۔ تیسری واری فیر اوہنے سوال کیتا۔ جدوں تیسری واری سوال کیتا، محبوب نے فرمایا، اعف عنہ فی کل یوم 70 مرۃ۔ سوال کرن والیا، اگر تیرا غلام اک دن دے اندر 70 مرتبہ وی غلطی کرے تے توں اوہنوں فیر وی معاف کر دے۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے غلاماں دے واسطے کیویں رحمت بنایا؟ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے۔ سخت سردی دے دن ہوندے سن۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے کولوں صبح دے ٹائم، صبح دے وقت مدینہ دے غلام برکت دے واسطے برتناں دے اندر ٹھنڈا پانی پا کے محبوب دے کول لے کے آؤندے۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام غلاماں لئی اینی رحمت سن کہ سردی دے باوجود وی محبوب انہاں دے برتن دے اندر اپنا نبوت والا ہتھ داخل کر دیندے تاکہ کسے غلام دا دل نہ دکھے۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے جانوراں دے واسطے وی رحمت بنا کے اس کائنات دے اتے، دنیا دے اتے بھیجیا، کیونکہ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام جدوں دنیا دے اتے آئے، عرب والیاں دا ایہہ رواج سیگا کہ جانور زندہ ہوندا، اس زندہ جانور دے بدن دے نالوں، جسم دے نالوں کوئی ٹکڑا کٹ کے اوہنوں کھا لیندے، استعمال کر لیندے، باقی جانور نوں تکلیف ہوندی۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ما قطع من البہیمۃ فہی حیۃ وہو میت۔ جیہڑا وی جانور زندہ اے، اوہدے بدن دے نالوں اگر کوئی گوشت دا ٹکڑا کٹیا گیا، اوہ جانور زندہ اے، تے اوہ گوشت دا ٹکڑا کسے واسطے کھانا حلال تے جائز نہیں، بلکہ اوہ حرام ہو چکیا اے۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں جانوراں دے نال اینا پیار، اینی محبت سیگی۔ سنن ابی داؤد دے اندر حدیث موجود اے، عبداللہ بن جعفر رضی اللہ عنہ بیان کردے نیں کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدخل حائطا لرجل انصار، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام انصاریاں دے کسے باغ دے اندر داخل ہوئے۔ فإذا جمل، اس باغ دے اندر اک اونٹ سیگا۔ فلما رأى النبی صلی اللہ علیہ وسلم حن، جدوں اوہنے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اونٹ نے ویکھیا، اوہنے بولنا شروع کر دتا۔ وذرفت عیناہ، نال اونٹ دیاں اکھاں دے اندروں آنسو بہنا شروع ہو گئے، اونٹ نے رونا شروع کر دتا۔ فأتاه النبی صلی اللہ علیہ وسلم فمسح ظفارہ، پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اس اونٹ دے کول چل کے آئے، محبوب نے اوہدی گردن دے والاں دے اتے، اوہدی گردن دے اتے پیار دے نال ہتھ پھیرنا شروع کر دتا۔ فسکت، اونٹ خاموش ہو گیا، اونٹ نے خاموشی اختیار کیتی۔ فقال من رب هذا الجمل؟ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے سوال کیتا، پچھیا، اس اونٹ دا مالک کون اے؟ کون اس اونٹ والا اے؟ دسیا جی، اک بندہ آیا انصار دے اندروں، آ کے کہن لگا، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ایہدا مالک میں واں، میں ایہدی پرورش کرن والا، ایہنوں پالن والا واں۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اولا تتقی اللہ فی ہذہ البہیمۃ، ذرا مینوں ایہہ تے دس، اس جانور دے معاملے دے اندر اللہ دے کولوں کیوں نہیں ڈردا؟ تیرے دل دے اندر ڈر نہیں، خوف نہیں اللہ دا اس جانور دے بارے؟ اوہنے پچھیا، محبوب، وجہ کی اے؟ محبوب نے فرمایا، یاد رکھیں، ایہہ جیہڑا تیرا جانور اے، ایہنے مینوں تیری شکایت کیتی اے، ایہنے مینوں آکھیا اے، فإنہ شکا الی انک تجیعہ وتتعبہ، کہ توں ایہنوں خوراک پوری نہیں دیندا، بھکھا رکھدا ایں اور ایہدی ہمت توں ودھ کے ایہدے کولوں کم لینا ایں۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے جانوراں دے واسطے وی رحمت بنایا۔ جیویں محبوب اپنیاں واسطے رحمت سی، محبوب نوں اللہ نے غیراں دے واسطے وی رحمت بنا کے بھیجیا۔ ایہو ای وجہ اے کہ محبوب نے فرمایا سی، من قتل معاہدا، جس بندے نے وی کسے ذمی انسان نوں، جنہوں ریاست نے پناہ دے دتی اے، حفاظت دے دتی اے، اگرچہ غیر مسلم اے، جس وی انسان نے اس ذمی آدمی نوں قتل کیتا، یاد رکھنا، لم یرح رائحۃ الجنۃ، جنت دے اندر جانا تے دور دی گل اے، اس بندے نوں اللہ جنت دی خوشبو وی نہیں عطا کرے گا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے ایتھوں تک فرمایا، فرمایا، میرے صحابہ، من آذیٰ ذمیا، جنہے وی کسے ذمی انسان نوں تکلیف پہنچائی، اوہنوں دکھ پہنچایا، فقد آذانی، اوہنے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوں تکلیف پہنچائی۔ ومن آذانی فقد آذی اللہ، محبوب نے فرمایا، جنہے مینوں تکلیف پہنچائی، اوہ آدمی سمجھ لوے کہ اس انسان نے اللہ نوں تکلیف پہنچائی۔ جیہڑا اللہ نوں تکلیف پہنچائے گا، اللہ خود ہی اوہدے نال نمٹ لے گا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے غیراں دے واسطے وی رحمت بنا کے بھیجیا۔ صحیح بخاری دی حدیث اٹھا کر کے دیکھو، جدوں محبوب نے نجد دے علاقے دی طرف اپنے شاہسوار بھیجے، بنو حنیفہ قبیلے دا سردار ثمامہ بن اثال پھڑیا گیا۔ پھڑ کے لیا کے صحابہ نے مسجد دے ستون دے نال جکڑیا، بنھیا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام آئے، آ کے پچھیا، ثمامہ سنا، کی حال اے؟ اپنے قبیلے دا سردار ایں۔ اگوں کہن لگا، اگر تے تسی احسان کرو گے، نعمت والے بندے دے اُتے احسان کرو گے، اگر قتل کر دیو گے، یاد رکھنا میرے قتل دا بدلہ لین واسطے بڑے موجود نیں، اور اگر کوئی پیسے چاہیدے نیں، میرا ہرجانہ معاوضہ چاہیدا جے، تے میں اپنے قبیلے والیاں نوں بلاؤنا واں، اوہ وی دین واسطے تیار۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام چلے گئے۔ صحابہ نوں آکھیا، ایہدی خدمت کرو، ایہدی تواضع کرو، ایہدے نال صلہ رحمی کرو، پیار دے نال پیش آؤ۔ دوسرے دن فیر محبوب نے آ کے ایہو ہی تنے سوال کیتے، اوہنے ایہو ہی تن جواب دتے۔ تیسرے دن فیر اوہنے آ کے ایہو ہی سوال محبوب نے اوہدے کولوں پچھے، اوہنے جدوں ایہو ہی جواب دتے، محبوب نے آکھیا، صحابہ، ایہنوں چھڈ دیو، کھول دیو۔ جدوں کھولیا، دوڑ کے مسجد نبوی دے سامنے باغ دے اندر داخل ہوئے، ساہ چڑھیا اے، جا کے پانی دے قریب بیٹھے، ہوش آیا، سوچیا، محبوب دے دل دے اندر اینی رحمت اے، اینی شفقت اللہ نے رکھی کہ مینوں 3 دن تک کچھ وی نہیں آکھیا گیا۔ غسل کیتا، آ کے کلمہ پڑھیا، مسلمان ہو گیا، اسلام قبول کیتا۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نوں کہن لگا، محبوب، میں عمرے دے ارادے دے نال نکلیا ساں، تہاڈا کی حکم تے آرڈر اے؟ محبوب نے آکھیا، جاؤ، جا کے عمرہ کرو۔ عمرہ کرن واسطے گئے۔ ثمامہ نوں مکے دے اندر کسے نے کہیا، ثمامہ، بے دین ہو گیا، دین چھڈ دتا ای، اپنے دین توں منحرف ہو چکیا واں۔ کہن لگے، بے دین نہیں ہویا، میں اللہ دے اُتے، اللہ دے رسول دے اُتے ایمان لیا چکیا واں، لیکن تسی مینوں بے دین کہندے ہو۔ اج توں بعد یاد رکھنا، میرے علاقہ یمامہ دے اندروں تہاڈے کھان واسطے، خوراک دے واسطے اک دانہ وی نہیں آئے گا، جنی دیر تک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت نہیں دین گے۔ محبوب دے دل دے اندر رحم اینا سی۔ محبوب نے آکھیا، ثمامہ، غلہ جان دے، روکن دی کوئی ضرورت نہیں۔ ایہو ہی وجہ اے، جدوں مکے والیاں دے اُتے قحط پیا سیگا، قحط دا زمانہ شروع ہویا، ابو سفیان چل کے مدینے دے اندر پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے کول آیا، آ کے رشتہ داری برادری دا محبوب نوں دسیا کہ ساڈی تہاڈے نال رشتہ داری اے، اللہ دے کولوں دعا کرو، اللہ ساڈے توں قحط سالی دا زمانہ دور کر دے، اسی مردے پئے آں۔ محبوب دے دل دے اندر غیراں دے بارے وی اینا پیار، اینی شفقت سی۔ محبوب نے فوری رب دے کولوں دعا کیتی۔ ایہہ نہیں آکھیا تسی میرے نال فلاں وقت ایہہ کیتا، فلاں وقت تسی ایویں ظلم تے زیادتی کیتی۔ فوری دعا کیتی، اللہ نے قحط دور کیتا۔ محبوب طائف دے علاقے دے اندر پہنچے۔ اللہ نے اوہ محبوب نوں طائف دے علاقے دے اندروں جدوں واپس آ رہے نیں، اللہ نے محبوب نوں اختیار دتا، ایہناں نے تہانوں لہو لہان کیتا اے، تہاڈے جسم تے پتھر برسائے نیں، اللہ تہانوں اختیار دے رہیا اے، اگر تسی کہو، آرڈر دیو، ایہہ دونوں پہاڑ ملن گے، ایہناں نوں چور کر دتا جائے گا، ختم کر دتا جائے گا۔ ہتھ محبوب دے اٹھے، اکھاں چوں آنسو نیں، اللہ، ایہناں نوں ختم نہیں کرنا۔ اللہ، توں تے مینوں کائنات واسطے رحمت بنایا اے، میں ایہناں لئی بددعا نہیں کرنی، نہیں کرنی۔ ہو سکدا اے اللہ، ایہناں دی نسل دے اندروں کوئی مینوں منن والا نکل آئے۔ اللہ نے محبوب نوں ایویں دا کائنات دے اُتے رحمت بنا کے بھیجیا سی۔ پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دے دل دے اندر اپنیاں غیراں دے بارے، انساناں دے بارے، حیواناں دے بارے، شجر و حجر دے بارے، ہر چیز دے بارے محبوب دے دل دے اندر اینی رحمت تے شفقت سی۔ محبوب دی سیرت سانوں وی ایہو ہی درس دیندی جے، ایہو ہی سبق دیندی اے کہ اسی وی محبوب دے انداز دے مطابق اپنے دلاں دے اندر رحمت، شفقت تے مہربانی پیدا کریے۔ اللہ دے کولوں دعا اے کہ اللہ جو کچھ سنیا اور سنایا، اوہدے اُتے سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا أن الحمد للہ رب العالمین۔